الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد جاءكم من الله نور وكتاب مبين. وفي مقام آخر يا أيها النبي إنا أرسلناك شاهدا ومبشرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين. حبیبا جی شان والے تساں آئے تے بہار آیا. حبیبا جی شان والے تساں آئے تے بہار آیا. اللہ نو تو پیارا لگنا ہے تائیوں رب نے خوشیاں منایا. حبیبا جی شان والے تسی آئے. آنکھوں نہ میرے نال رل کے آنکھوں حبیبا جی تسی آئے تے بہار آیا. تسی آئے مل کے آنکھوں کیوں پریشان بیٹھے ہو میرے آقا دے ملا دے جائے ہو. تسی آئے تے بہار ذل رحمت دی تساں اکھ جدوں کھولی پاک حلیمہ بھرے لئی جھولی. رحمت دی تساں اکھ جدوں کھولی پاک حلیمہ بھرے لئی جھولی. لے گئیو خزانے رب دے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں. حبیبا جی تسی آئے. رل کے چلنا پڑنا ہے کلیاں نہیں پڑھنا رل کے پڑھنا ہے. تسی آئے تے بہار اللہ نو تو پیار
روٹی نہیں کھوائی زلف تری دے کنڈل سونے یار بتی بند کرے میں ویکھاں بندے کنے کو بیٹھے میں تو پتہ نہیں لگن رہا میں کتے آدھے بندے کتے رکھنا بند بڑی اڑجن جی ہوئی ہے میں کدی آپ فوٹو والوں آئی کوئی آپ ویڈیو بنانا بندے جب ماما سارے بیٹھے ہیں یار میں جا کہنے رہی سی ادھر پچھلے پاس سبحان اللہ میں آگے شاید آپ تھوڑا ماشاءاللہ پانچ بندے تو مذاق شاپ والا پچھے اور سارا درخت پر ہے زلف تری تیرے کنڈل سونے مولا دل من موڑے زلف تری تیرے کنڈل سونے مولا دل من موڑے چاچا سلف دا پھرے تیرے مکھ دیا ویک روشنائیاں بیبا اچھی بول بول ذاکران بول حبیبا اچھی شان والیا تو سائے رل جو آنی کو آنی نوی ہاتھ لا دیو تو سائے تے بہار یا اللہ نو تو پیارا لگنا ہے تائیوں رب نے بھی خوشیاں منایا حبیبہ اچھی شان والیا سائے تے بہار آیا حمد و ثنا روز خط الانبیاء لہ تحیت و ثناء بعد نہایت ہی واجب الاحترام حاضرین و سامعین اکرام السلام علیکم ورحمۃ اللہ تعالی وبرکاتہ عظیم الشان جلسہ عام بسلسلہ میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم قمر الدین ماشاءاللہ یہ تے پیر سیال دے نام تو پڑھ رکھے پیر سیال دے مرید نہیں ہے قمر الدین دین دا چان ماشاءاللہ بھی اتنے سارے فقیر ہی لیندے ہونے نے دین دے جانی ہونے نے سارے قمر الدین کو بزرگ ہونے نے انہوں نے نام دا پنڈ ہونے اللہ دا فقیر کو اتنے واس گیا ہونا فقیر کو ضرور واسے آتے بھائی ممتاز حسین ارن بڑی محبت اور ذوق شوق نے نال اپنی رہائش گاہ تے عظیم الشان میلاد شریف کا اہتمام کیتا ہے اللہ جل شانہ وہ ساڑھے بھائی دے ایک خدمت قبول فرمائے جتنے دوست دور و نزدیک تو چل کے سنن واسطے آئے اور اب سنا قدم قدم تے نیکیاں عطا فرمائے دونوں جہانہ دیاں برکتاں نصیب فرما دے میلاد شریف دے والے نال میں چند گلاں کراں گا جب بتی میرے سامنے رہی تے میری آنکھاں بند رہن گیا اینو کار چلو ادھر اینا دی بنائی بولو نا خیر ہوئے ذوق شوق نا عادت نہیں پئی اصل جو کئی مولوی فرومے کر کے نا ذوق شوق عادت پی جاتی ہے میں نہیں عجیب جہا بڑا لگتا ہے عادت نہیں پئی نہ یہ تو اگلے جان صاف بھی ہونا ہے صاحب بھائی فلم آنے تو دینا ہی سانوں کوئی پتہ نہیں جان صاحب آپ پہ دینا ہی سانوں کوئی پتہ نہیں بولنا خیر ہوئے ذوق شوق نا
تو سامعین محترم حضرات، میلاد شریف دی محفل تساں تے میں اج اکٹھے ہویا بھائی ممتاز احمد صاحب نے سانو اکٹھے کیتا ہے۔ اللہ سونا ساڈا پڑھنا تہاڈا سننا اپنی بارگاہ وچ قبول فرما کے دوواں جہاناں دیاں برکتاں قدم قدم تے برکتاں رحمتاں نصیب فرما دے۔ بولو ذوق شوق سبحان اللہ۔ توجہ بات سمجھو ادھر ویکھنا دوستاں محترم، میں عرض کر رہا میلاد شریف دی خوشی الحمدللہ اہل سنت دا کوئی بھی ایسا فرد نہیں جن دے دل وچ حضور دے آن دا چاہ نہ ہوئے۔ جتنے بھی کوئی رہن والا ہے، کوئی لاہور والا ہے، کوئی پشاور والا ہے، کوئی کراچی والا ہے، جتنے حضور دا غلام رہندا ہے وہ حضور دے میلاد شریف دی حضور دے آون دی انہوں خوشی تے چاہ ضرور ہوندا ہے۔ اپنے تے اپنے رہ گئے، بیگانیاں دے جڑے وڈے مولوی سن انہوں نے بھی لکھے ہے، وہ بھی لکھ گئے نے کہ حضور دے آمن دی جڑی نعمت اللہ نے سانو دیتی ہے، اس نعمت تے جس بندے نو چاہ نہیں چڑھدا وہ بندہ مسلمان ہی کوئی نہیں۔ یقین جانو پرلی برادری دا ایک مولوی گزریا ہے، مولوی صدیق حسن خان قوالی، اپنی کتاب لکھی سو شمامت الانبریہ جڑی میرے ہاتھ موجود ہے، فی مولد خیر البریہ، وہ دے وچ صفحہ نمبر 12 ہوتے لکھتا ہے، آدھا ہے جس کو حضرت کے میلاد کا حال سن کر، یعنی کہ پورا نہیں لکھیا، حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی میں ساڑھے بندے حضور دا نام لینا گیا بڑے ادب نام لگا، ہوں اہم حضرت کا میلاد دیکھنا ہے جو وہ اشارہ پھر وج جاندہ تھا میں برادری اصل ہو سی لکھے جس کو حضرت کے میلاد کا حال سن کر فرحت حاصل نہ ہو، خوشی نہ ہوئے اور شکر خدا کا حصول پر اس نعمت کے نہ کرے وہ مسلمان نہیں۔ بلے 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 لکھن والا مولوی اپنا نہیں مولو دیکھ جائے اے لکھتا ہے صفحہ نمبر 12 اے لکھتا ہے جس کو حضرت کے میلاد کا حال سن کر فرحت حاصل نہ ہو اور شکر خدا کا حصول پر اس نعمت کے نہ کرے وہ مسلمان نہیں۔ کہ جڑا نبی پاک نے جڑی نعمت سانو اللہ نے دیتا ہے نا، اپنا رسول جڑا دیتا ہے، اس نعمت تے جڑا خوش نہ ہوئے اور مسلمان ہی نہیں۔ بے شک اور تے بابا صدیق حسن آجڑے تیرے نکے چلے سن انہوں نے بھی سمجھا جاوے نکے تو تیرے آتے نے بھی جن نے میلاد منایا ہوتے مشرک ہو جانے، نکے آدھا پہلے جن نے حضور دا میلاد منا لیا، سلام پڑھ لیا، درود پڑھ لیا، او گیا ہوندہ پھکا نہیں بچنا۔ میں کہہ صدقے جاؤں سمجھ نہیں ہوتی حضور دی میلاد دی خوشی کریے اسی کرن سنی، اپنے پیسہ خرچ کرن میلاد اسی کریے، سونڈ اساں لائیے، مرچاں اسی لائیے، پیسے ساڑھے گھر ساڑھا اساں اپنی مسجد تے مرچاں لائیے، پیسے بھی ساڑھے ہون، مسجد بھی ساڑھی سنیاں دی ہوئے، گھر بھی ساڑھا ہوئے، مسجد بھی ساڑھی ہوئے، مرچاں بھی ساڑھیاں، پیسے بھی ساڑھے لائیے اسی اپنے کھاتے مرچا دے لگن اگلے نو اے کوئی سمجھ نہیں ہوتی گال سانو، کوئی خیال کر یار، کچھ خیال کر بھی تیرے پیسے لگے نہ تیرے پیسے لگے نہ سا تیرے کلو منگے نے تے اساں اپنے گھر لینے، تیرے بھی جدو تیرے گھر جوائی آوے تے ادو تو مرچا لا لینا ہے، چونا بھی لا لینا ہے، تمبو بھی لا لینا ہے، کناتا بھی لا لینا ہے نا یارا جو میرا جوائی آ رہا ہے چل چھٹ جدو تیرا ملک پاکستان بنے ہیں ادو اے جی ہر سال ہی پھر تہاڈا نبی ہوندا ہے۔ میں نے ایک بندہ کہا ہر سال ہی پھر نبی تہاڈا ہوندا، تسی ہر سال جو ملاندے ہو تے میں کہ پاکستان تے 1947 چ بنیا سی تے تسی ہر سال ہی بھابیاں دے منڈے تے کڑیاں وچ جھنڈے لائی کھلوتے ہوندے نے تے گلاں تے بنائی کھلوتے ہوندے نے تے منہ تے بنائی کھلوتے ہوندے نے تے تسی سارا ٹبر دا ٹبر لائی کھلوتے ہو جھنڈے 14 اگست تے اودوں دے 1947 چ پاکستان بنیا سی، ہن کیوں بناندے پئے ہو؟ پاکستان بنے تے ہر سال خوشی جائے دے تے نبیاں دا نبی آوے جس دن بولنا یار کیوں ڈھلا کے جس دن نبیاں دا نبی آوے اس دن خوشی نہیں ہے،
سبحان اللہ بے شک پریشان جو رشتہ داری تے نہیں خوشی سبحان اللہ بولو تو صحیح نا میری رشتہ داریاں ہو جانیاں نے وچ آندا مولوی جی پھر کسے نو کچھ نہیں آکھنا میں کہ جی جڑا میرے نبی دا کچھ نہیں لگدا اونوں اساں آکھنا ہے جڑا حضور دا غلام ہے اونوں اساں کچھ بھی نہیں کچھ آکھنا جڑا میرے نبی نو اپنے ورگا سمجھیا سی کیویں اون دی تعریف کریے بھائی نہیں کرنا ایک کاچ دے بستر پایا ہوئے تے موڈیاں تے بھار ہوئے اچھی شلوار ہوئے اج ایس پنڈ کالا اس پنڈ سویرے ٹینٹ پرسوں آساں پا انہاں نو نہیں من دے جڑا میرے آقا نو نہیں مندا سی انہاں نو نہیں مندا بے شک بے شک بے شک کیونکہ ایویں ہر کوئی میرا بندا اے پر میں کسے دا بندا نہیں او جیڑا تیرا ہو جائے محبوبا رب فرماتا ہے جیڑا تیرا ہو جائے محبوبا میں اسے دا بن جانا جیڑا تیرا بن جائے محبوبا میں اسے دا بن جانا فتبعونی یحببکم اللہ اللہ قرآن فرماتا ہے حبیبا جڑا تیری تابعداری کر لے میں اودے نال پیار کرنا وا جڑا تیرا ہو جائے محبوبا میں اسے دا بن جانا عالم مسلمان بھائی توجہ کریں اللہ سونا قرآن مجید کے ارشاد فرماتا ہے قد جاءکم من اللہ نور و کتاب مبین اگر آپ گھر کے درمیان بولنا سبحان اللہ پتہ لگا کہ اپنے بلاد ہیں ادھر یار سبحان اللہ کھانا خرچہ ہوتا ہے تو کھانے میں پرچہ ہوتا ہے کھڑ کے درمیان بول سبحان اللہ ادھر یار مسلمان بھائی میرے سونے رب العالمین نے فرمایا قد جاءکم من اللہ نور اللہ دی طرفوں تواڈے والے نور آئے تحقیق رب دی طرفوں تواڈے والے آئے تواڈے والے آئے اور رب فرماتا تواڈے والے آیا کہ جنے والے آیا وے شاوی انہوں چڑھدا وے جندے والا آوے ساڑھا نبی ساڑھے والے آئے اللہ اکبر جل شانو حضور ساڑھے والا آئے رہے چاہو انہوں نے چڑھتے پہ لیا جنہوں نے والی نہیں آئے انہوں والے نہیں آئے انہوں نے نہیں جا چڑھتا اب پروڑے جنہ کارون چاہو انہوں نے چڑھ دے کہ گوانڈی بھی ہمیں چاہ چڑھے کھلوتا ہوتا انہوں نے نہیں پائی انہوں نے کہا رہے ہیں ٹھیک ہے وہی چاہ چڑھ گئی الحمدللہ رب فرماتا تو اٹھے والا آیا اللہ دی طرف آیا رب دا حبیب ساڑھے والے آیا ہے اللہ اکبر جنہ دے والے آئے اوہی چاہ کرنگے میرے سونے نبی مدینے دے تاجدار دی دنیا تے تشریف آوری دے ویلے دروے دیار آنا میں اند کر رہے ہیں اللہ فرماتا تواڈے والے آئے رب دے طرفوں نور اس نور تو مراد میرے تیرے سونے نبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات شریف یا کون لکھن والے مولوی ثناء اللہ امرت سر دے رہن والا انہاں دا مولوی تا حوالے دے رہے ہیں ساڑھے مولویاں تے سارے لکھے نہیں ساڑھے امامہ سارے لکھے آوے اللہ دے نبی نور نے قد جاءکم من اللہ نور تو مراد میرے تیرے سونے نبی نہیں پر مولوی انہاں دا ہوئے جنہیں نور نہیں من دے مولوی امرت سر دے رہن والا اپنی کتاب تفسیر سنائیہ کے اندر لکھ دائی کہ نور تو مراد محمد مصطفیٰ دی ذات اللہ
مراد ہے اے جڑا قد جاءکم من اللہ نور یہ لفظ ہے نا اس تو مراد سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ذات شریف ہے ہن ادھر ویکھ میرے تیرے سونے نبی پاک صلی اللہ علیہ وسلم دنیا تے تشریف لے کے آپ دا ویلا ولادت آیا بلے سبحان اللہ صدقے جاواں حضرت آدم علیہ السلام نو میرے رب العالمین سونے نے جدو پیدا فرمائے آنا میں او گل جناب دے سامنے کر دیواں جڑے ویلے حضرت آدم علیہ السلام دی اے اللہ سونے نے آدم علیہ السلام دے پتلے دے اندر اپنی روح مبارک پھونکی سی اس ویلے رب فرمایا فرشتوں آدم کو سجدہ کرو تے ادھر ویکھو سجنا اے سارے فرشتے حضرت آدم علیہ السلام کو سجدہ کرن لگ پئے سجدے وچ جھک گئے سن امام فخر الدین رازی تفسیر کبیر لکھن والے او امام فخر الدین رازی فرماندے نے لوگوں جڑا سجدہ او فرشتے نے آدم نو کیتا وے او سجدہ آدم نو نہیں سی اللہ دے نبی دے نور نو سجدہ سی امام فخر الدین رازی فرماندے نے جیڑا سجدہ رب سونے نے ایک کرایا سی نا آدم نو سجدہ کرو رب نے اپنے حبیب دا نور حضرت آدم علیہ السلام دی پشت مبارک وچ رکھیا تے فرشتیاں نے سجدہ کیتا ساری کائنات تو پہلا اللہ سونے نے اپنے نبی دے نور نو پیدا فرمایا اور اس گل دے راوی حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ سرکار والی حدیث مصنف عبد الرزاق دے اندر موجود میرے آقا علیہ الصلوۃ والسلام سرکار نے فرمایا اے جابر ساری کائنات تو پہلا اللہ نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے سبحان اللہ دوسری حدیث پاک ادھر وی کنت نبی و آدم بین الماء والطین میرے آقا فرمایا میں اودوں بھی نبی ہوں صحابہ عرض کرتے ہیں یا رسول اللہ تسی کدوں دے نبی ہو میرے آقا فرمایا کنت نبی و آدم بین الماء والطین دوسرے مقام نے فرمایا کنت نبی و آدم بین الروح والجسد میں ادوی نبی جدو حضرت آدم علیہ السلام روح تے جسم دے درمیان سن میں ادوی نبی سا جدو آدم علیہ السلام پانی تے مٹی دے درمیان سن ادوی اللہ دا رسول پہلے دا پیدا ہوئے ادھر ویکھنا حضرت آدم علیہ السلام دی پیشانی مبارکہ دے اندر آپ دی پشت مبارک جو اللہ سونے نے اپنے حبیب دا نور رکھے امام فخر الدین رازی فرمانے نے اس نور نو سجدہ حقیقت اللہ دے نبی دے نور سونے محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نور نو سجدہ سی تا کر کے اسی آنے سارے تو پہلا اللہ نور نو بنایا سی او سارے تو پہلا اللہ نور نو بنایا سی کل بشر دے چہرے وچوں نور نو بخایا سی فرشتیاں بھی سجدہ کیتا ویکھ کے جمال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال جڑا جڑا میرے نبی نو نور مندا ہے میرے نال آکھے بن کے نور نور آیا بن کے نور آمینہ دلال تسی کیوں نہیں میرے نال رل کے پڑھ دے بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا آمینہ دلال اور لا مقات آپ نو لا مقات
مقام تے رب سونے نے اپنے حبیب کو بلایا تے مت سمجھنا کہ اتھے اللہ تعالیٰ رہتا سی تاں بلایا سی نہیں وہ سونے نبی دا مقام سی اللہ سونا مقام تو پاک ہے تھاں ٹھکانے تو پاک ہے وہ سونے نبی دا مقام ہے جدو حضرت موسیٰ علیہ السلام کو طور پہاڑتے اللہ کلام فرماتا سی ادو اللہ تعالیٰ کو طور پہاڑتے رہتا سی نانا جبریل نال سدرۃ المنتہا تے اللہ کلام فرماتا ہے ادو جب اللہ تعالیٰ اتھے رہتے ہیں نبی پاک رو لا مقام تے بلایا کہ اتھے رہتے ہیں نانا سدرۃ المنتہا اللہ دا مقام نہیں وہ جبریل دا مقام ہے کو طور پہاڑ اللہ دا مقام نہیں وہ حضرت موسیٰ علیہ السلام دا مقام ہے لا مقام میرے نبی دی شان ہے توجہ ہوئے جناب تا کر کے اعلیٰ حضرت فرماتے ہیں سنم وہی لا مقام کے کی ہوئے اس سر عرش تخت نشین ہوئے وہ یہ نبی ہے جنہاں کا ہے وہ مقام وہ خدا ہے جس کا مقام نہیں اپنے حبیب نو بلایا ہے نا وہ سونے نبی دا مقام سی دے شاعر آتا ہے لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے عرش سے بٹھا کے تے دیدار بھی کرایا ہے سمجھ آوے تو یار ضرور سبحان اللہ کریں بیٹھے لا مقام تے آپ نو اللہ نے بلایا ہے عرش سے بٹھا کے تے دیدار بھی کرایا ہے فرشتیاں کلیم نے بھی ویکھ لیا کلیم نے بھی ویکھ لیا حسن ذوالجلال تیرا لجپال سونا میرا لجپال بن کے نور نور آیا بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال تیرا لجپال سونا میرا لجپال ایک بار سارے کہہ دیو بن کے نور نور آیا آمینہ دلال تیرا لجپال سونا میرا لجپال الحمدللہ ادھر خیال اللہ دے نبی نو رب سونے نے نور بنا کے بھیجیا وے او نور جدو پاک مشتاق جدو ہوندیا حضرت سیدنا عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ میرے پاک نبی دے ابا جان آپ دی پشت مبارک وچ آئے اوہی نور جدو آیا تے درویش تے صحیح حضرت عبداللہ پاک فرماتے نے میں ایک بار بازار وچ گیا ایک نجوم دا علم رکھن والی عورت سی اس عورت نے نگاہ میرے تے پیری وہ میرے نال نکاح دا ارادہ رکھ دی شادی دا پیغام بھیجیا اے عبداللہ میں تیرے نال شادی دا پیغام شادی دا ارادہ رکھ لیا آپ نے انکار کیتا وہی شادی آپ دی سیدہ آمینہ بی بی پاک نے نال ہوگی جدو حضرت آمینہ پاک نال شادی ہوئی حضرت آمینہ دے شکر شریف جدو میرے آقا دا نور شریف پہنچے آوے کہ حضرت عبداللہ اکوارا اسے عورت دے سامنے پھر گزرے اس عورت نے بھی کے منہ پرا کر لیا حضرت عبداللہ فرمانے نے اے اوہی عورت نے جڑی میرے نال شادی دا ارادہ رکھنی سے آج میں کے منہ پھیرے وجہ کی عورت آخری عبداللہ میں تیری دیوانی نہیں سا تیری پیشانی وچ ایک نور چمکدا سی میں اس نور دی دیوانی
نعرہ حیدری، نعرہ غوثیہ۔ توجہ ہے، بولو نا خیر ہوئے۔ میں اس نور دی دیوانے سا، تیری دیوانے نہیں سا، تو وہ نور کسے ہوتا ہے مقدرہ اسی ہو لائے گئی۔ اللہ اکبر۔ سیدہ آمنہ فرمانی ہے جڑے ویلے پہلے مہینے جس طرح دوسرے بچے عام لوگاں دے گھر پیدا ہوندے نے ایویں نہیں، میرے نبی دا دنیا تے آمنہ وہی شان والا ہے۔ میرے گھر بھی بچے پیدا ہوندے نے۔ اماں آمنہ پاک بی بی فرمانیاں نے سیدہ آمنہ کہ میرا جس طرح بچہ پیٹ ہوئے تے پیٹ وزن محسوس ہوتا ہے، وزن محسوس نہیں ہوتی ہوتا، صرف حیض آنا بند ہوئے وزن محسوس نہیں سی ہوتا، نہ کوئی پریشانی ہوتی سی، بلکہ پہلے مہینے حضرت آدم علیہ السلام خواب چاہے نہیں، بڑے بڑے بزرگ آئے دیان کے مبارک دینے سن، آمنہ تیرو مبارک ہوئے تو آخر نبی دی ماں بڑھنے والی، آمنہ تیرو مبارک ہوئے آخری نبی دی ماں بڑھنے والی ہے۔ سیدہ آمنہ فرمانیہ نے جڑے ویلے اس نور دے ظہور دا ویلا آیا نا، اللہ اکبر، نور دے ظہور دا ویلا آیا تے اے مولوی لکھ دا پہ صفحہ نمبر 9 دے ہوتے آندہ ہے نبی پاک صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدو دنیا تے آئے نا تے آپ نے اوندیاں آن کے سجدہ فرمائے تے اماں آمینہ پاک کہنیاں نے کہ میریاں اکھاں انج روشن ہویاں کہ مشرق تے مغرب سارا میں روشن نظر آنا تے کہنیاں نے کہ میں 3 چنڈے ویکھے، 3 چنڈے، ایک مشرق لایا گیا، ایک مغرب لایا گیا، ایک خانے کعبے دی چھت پہ لایا گیا۔ 3 چنڈے کیوں لایا گیا سر؟ کہ کوئی ایک علاقے دا نبی ہوتا سی مان کے، کوئی شہر دا نبی، کوئی پنڈ دا نبی، کوئی ایک وقت 10 نبی رہنے سے دنیا تے، علاقے دے ایک علاقے نبی رہنے، پر ایک مشرق چنڈا لایا حضور دی آمد پہ لگ گئے، مغرب چنڈا لگ گئے، خانہ کعبہ پوری دنیا دا آتے، خانے کعبے دی چھت پہ لگ گئے، دسے گئے لوگوں اے جڑا رسول آئے ایدی مشرق تو لے کے مغرب تک سارے جہان تے حکومت بھی ہونی ہے، سارے دا رسول بھی بن کے آیا ہے، رسول بھی سارے دا بن کے آیا ہے، حکومت بھی ایدی ایک تھا دے نہیں، مشرق تو لے کے مغرب تک سارے جہان واسطے رسول بن کے آئے۔ تے تام آخناوا جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی آپ دی آمد شریف ہوئے سرکار کسے مائی جس مائی دے کار بچہ ہوا سی وہ بیٹیاں دے بیٹے بنا دیتے گئے سن کہ ہر گھر میں جو خوشی ہوئے جن دے گھر بھی آج پیدا ہوئے وہ بیٹا ہی پیدا ہوئے تین کسے گھر ہوئے بندہ کوئی روڈ لگ پاوے یار اللہ دے رسول دی آمد ہے اللہ رب دے حبیب دی دنیا تے آمد ہوئے کہ کوئی بھی چہرہ پریشان نہ ہوئے ہر گھر جتنا دے گھر بچے پیدا ہونے والے سن انہوں دے گھر بتا رونے پٹنے نہ پہ جان سارے خوش ہون پتہ چلے آپ رب سونے دی حبیب دی آمد ہوئے تے دن خوشی دے اور سونے آپ دن خوشی دے رون پٹندا نہیں سر وچ کھے پاڑدا نہیں سر وچ کھے ابلیس نے پائی سی حضور جس دن آئے سن سر وچ کھے ابلیس نے پائی سی تے رونا پٹنا انہیں پایا سی نثار تیری چہل پہل پر ہزاروں عید ربیع الاول سوائے ابلیس کے جہاں میں سبھی تو خوشیاں منا رہے ہیں بولنا بولتا سے خیر ہوئے ابلیس نے رولا پایا سی الحمدللہ بات دینے چ رکھنا میں عرض کر لگا سا جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی وچ پتر بنے سبحان اللہ پتر مانگے ہوتے ہیں کہ چول مانگے ہوتے ہیں پتر مانگے نا سبحان اللہ یار پتر دے اندر لبے میں نہیں لب دے سبحان اللہ چاول دے تیرے آگام لب جانے تے رب پتر منڈن دے سانو چول نہیں جی منڈن دے بول دے صحیح یار گل نہیں سمجھیا میری میں نہیں گل کر دیا تھا تیرے سامنے
جبرائیل نے لائے چھڑے رب نے خوشی وچ پتھر بنانے آسیہ تے مریم بھی آیاں نے بی بی آمنہ دے ویڑے آسیہ تے مریم بھی آیاں نے بی بی آمنہ دے ویڑے رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چوں ہورا آیا نے بی بی آمنہ دے ویڑے ساڈے نبی دی کڈی اچھی شان آمد دا عیسیٰ کر دے اعلان مبشرا برسول یأتی من بعد اسمہ احمد ساڈے نبی دی کڈی اچھی شان آمد دا عیسیٰ کر دے اعلان نبیاں نے دتیاں ودائیاں نے بی بی سبحان اللہ سبحان اللہ نہیں پڑھیا جائے سبحان اللہ دیکھو جو نہیں بولیا جائے تو آپ بس کر لینے لا پر کہنے تک کہ میں سب تک کہ ادھر تک کہ میں تو کتوں باول کو سفر کر کے تو ڈلے آ بولو دینے تقریر کی تھی رات تو اڈے کو سجا رہے ہیں سفر کر بولو نا خیر ہو گیا اللہ اکبر میرے نبی دی شان بیان ہوئے تھے خوشبخت زبان ہوئی جس زبان سے میرے آقا دا ناج ہے او بلیا شرمانا چاہنے تو پھڑے کم تے شرمایا کر گانا گان لگے شرما جایا کر کسے مقال کٹن لگے شرما جایا کر کسے دی عزت علی وکھن لگے شرما جایا کر فلمہ وکھن لگے شرما جایا کر ڈرامے وکھن لگے شرما جایا کر سود کھان لگے شرما جایا کر رشوت کھان لگے شرما جایا کر غریب دا میٹر کٹن لگے تے دھکے نال بل پان لگے شرما جایا کر پیڑیا کما تو شرمایا کر چلیا نبی دا نام پڑھن لگے شرم محسوس نہیں کری دی بولنا خیر ہوئے بول میرے نال گج بج گیا رحمتاں رب برسایا نے بی بی رحمتاں رب برسایا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چوں ہورا آیا نے بی بی آمنہ دے ویڑے جنتاں چوں ہورا آیا نے بی بی آمنہ دے ویڑے حضرت اماں آمنہ پاک فرماؤں نے جڑے ویلے میں ویکھیا میرا بیڑا اچھیاں اچھیاں چھتاں والیاں بیبیاں دے نال بھریا گیا لمبیاں قداں والیاں بیبیاں دراز قد والیاں میرے ویڑے دے اندر ویڑا سارا بھریا گیا میں ویکھیا تے حیران ہو گئی حضرت آسیہ بول کے آدیا نے نہیں آمنہ میرا نام ہے آسیہ ہی میں فرعون دی گھر والی سان ایک بی بی آخری آمنہ میرا نام مریمی میں عیسیٰ نبی دی ماں میں عیسیٰ نبی دی ماں میرا نام مریم ادھر ویکھ او بیبیاں کیوں آئیاں سن اے او بیبیاں سن او حضرت مریم تے حضرت آسیہ پاک او بیبیاں سن جنہ میرے آقا علیہ السلام دی جنت دے اندر جنہ بیویاں بننا سی رب انہاں نوں شاناں دینیاں نے قیامت والے دن جدوں اللہ دے رسول جنت دا دروازہ کھولن گے رب نے رسول دیاں اے بیویاں بنن گیاں حضرت آسیہ تے حضرت مریم پاک کیوں حضرت
آسیہ نے جدو دعا منگی سی فرعون جدو ظلم کردا سی آپ نے آسیہ بی بی نے جدو ایمان قبول کیتا حضرت موسیٰ علیہ السلام نے من لیا اسلام لے آنے آؤ خدا کڑے ویلے رب نے حکم فرمایا سی جدو موسیٰ علیہ السلام نے اللہ سونے ربا تیری شانہ تو صدقے جا رب سونا ایویں دا انتظام کر دے فرعون جس بچے دی خاطر لوکاں دے ہزاراں بال پرواہ چھڈے سن میرا رب پالن تے آوے تے موسیٰ نو فرعون دے گھر ہی پال چھڈدا وے سونے ربا تیری شانہ تو صدقے جاؤ حضرت آسیہ بی بی انہوں نے جدو فرعون ادھروے فرعون دے گھر رہن والی ایسا اولاد کوئی نہیں آپ دے کول کیویں ہوندی جد فرعون ادھروے ایک شادی شرط کیتی صرف ویکھن واسطے عرض کرنا چاہنا بات سمجھی یار حضرت موسیٰ علیہ السلام آپ دی اماں جی نو رب الہام فرمایا اس بچے نو دریا وچ رکھ دے روڑ دے کسے صدوق وچ بند کر کے بچے نو روڑنا تیرا کم ہے پھر واپس ملانا ساڈا کم ہے پھر تینوں ملا دیاں گے حضرت موسیٰ علیہ السلام دی ماں جی نے آپ کو دریا وچ روڑ دتا ہے ادھر ویکھنا ذرا ہن دریا وچ رڑ دیاں آپ دی ہمشیرہ محترمہ ویکھ رہی ہیں مگر صدوق دے چل دیا کدھر جاندا صدوق فرعون دے باغاں دے کولوں گزرے حضرت آسیہ اپنی سہیلیاں دی مدد دے نال او ویکھ یار صدوق کنارے نال لگیا تے پٹیا ڈھکن ویکھیا وچ اللہ دا پیارا کلیم رب دا پیارا کلیم اللہ دا ہوئے کلیم سی نبی رب دا ہوئے تے سونا نہ ہوئے بات دین جو رکھنا حضرت آسیہ نے چکے تے سینے نہ لایا تے گھر لے گیا نے فرعون دے سامنے لے گیا فرعون آدھے نے آسیہ کونی حضرت آسیہ آخریہ نے فرعون ہوئے تیریاں تے میریاں آنکھاں دی ٹھارے میرے رب نے ان سے پیدا فرما دیتا سی آسیہ کہتے ہیں تیریاں تے میری آنکھاں دی ٹھنڈک اس گل کو رب قرآن وچ بیان فرمائے جب میں جناب دے سامنے پیش کر رہا ہوں اللہ نے فرمایا حضرت آسیہ آخری نے میریاں تے تیریاں آنکھاں دی ٹھارے فرعون تو اس گل دی وجہ تو جڑا نبی موسیٰ علیہ السلام دا ادب کیتا سی علی خوبصورت بچہ سمجھ گیا آسیہ نے ادب کیتا ہی رب سونے نے حضرت آسیہ رو ایمان دی دولت دے چھڑی اینا پکا ایمان دیتا ہے فرعون ہتھاں وچ کل ٹھوک دے پیراں وچ کل ٹھوک کے چومے کھا کر کے اتے سینے دے چاٹیاں پتھراں رکھ دے دے آخر چھٹ دے ایمان حضرت آسیہ نو جویں ظالم فرعون ماردا سی رب سارے پردے ہٹا کے آسیہ نو جنت والا محل وکھاندا سی سارے پردے ہٹا کے حضرت آسیہ پاک نو جنت والا محل وکھایا ادھر آسیہ اے محل ملی گا اے فرعون دے ظلم برداشت کر لے حضرت آسیہ نے دعا مانگی اذ قالت رب ابن لی عندک بیتا فی الجنہ اللہ سونے جنت وچ اپنے کول میرا گھر بنا دے جنت وچ اپنے کول میرا گھر بناویں ہن بات سمجھنا رب دا کول دے کوئی نہیں رب کول رہن تو پا کے کسی نو اپنے کول رکھن تو پا کے رب جسم تو پا کے تھا ٹھکانے تو پا کے حضرت آسیہ رضی اللہ تعالی عنہ آپ نے دعا منگی سونے ربا مینوں اپنے کول تھا دیویں جنت وچ اپنے کول میرا گھر بناویں میں فرعون دے ظلم برداشت کر رہی ہوں اپنے کول میرا گھر بنا دیویں رب فرمایا آسیہ اساں تینوں اپنے یار دی بیوی بناواں گے میرے حبیب دے کول ہوے گی سمجھی تو رب دے کول
اس واسطے حضرت آسیہ بی بی نو اللہ وحدہ لا شریک مولا نے دعا قبول فرما کے رب سونے نے حضرت آسیہ نو اپنے حبیب دی بیوی بنائے ادھر ویکھنا جنت وچ حضرت آسیہ میرے آقا دیاں گھر والیاں بن گئیاں پر صدقے جاواں سونیا تیرے آن دا ویلا جدوں آیا وے میرے تیرے سونے نبی دے آن دی آمد شریف جدویل ہوئی سیدہ آمینہ فرماؤدیاں نے میں ویکھیا مینوں درد ہوئی تکلیف محسوس ہوئی اچانک ویکھنے گیا اللہ دے رسول ادھر بھی تیرے میرے سونے نبی جدو دنیا تے تشریف لے گئے آپ نے سر سجدے وچ رکھیا وے انگلی آسمان والے کیتی ہے سر سجدے وچ انگلی آسمان والے وے ادھر ویکھ تے مٹھی زمین دی آپ نے مٹی دی مٹھ بھری تے آتم ندات و آواز ہوندی ہے لوگوں اج محمد نے پوری دنیا نو اپنے قبضے وچ کر لیا شریک دے حبیب جدو سجدہ کیتا وے تیرا میرا بال اج دنیا تے آوے تے انہوں پتہ نہ لگی آپ سر سجدے وچ رکھ کے دسے آوے لوگوں میں آپ بھی پاکاں جڑی تھاں تے آیا او تھاں وی پاک تھاں تے سجدے ہوندے نے اے تھاں وی پاک تے ماں وی پاک بیلیو کیویں دروے کھویا اللہ دے رسول جدو دنیا دے نریگ وحدہ لا شریک مولا دی شان وے میرا سونا رب اپنی ماں میرا سونا رب آج بچے دی ماں دے پیٹ دے اندر ایویں دا رابطہ رکھیا ہوئے تو تے میں جدو اپنی ماں دے پیٹ دے اندر ہے سا اپا ماں دے پیٹ وچ ناڑو دے ذریعے خوراک لیندے سا ناڑو دے ذریعے خوراک لیندے رہے ہیں اے تاں کر کے جدو بچہ دنیا تے آندا ہے ناڑو والا رابطہ کٹیا جاندا ہے میرا سونا رب منہ والا رابطہ کھول دیندا وے واہ سونیا ربا تیریاں شاناں تو صدقے جاواں تیریاں قدرتاں تو صدقے جاواں اے ناڑو دے ذریعے بچہ ماں دے پیٹ وچ گدا لیندا وے پر جدوں آمنہ دے لال دنیا تے آئے نے آپ دا ناڑو شریف ہے کوئی نہ ناڑو شریف کوئی نہیں پتہ چلیا میرے تیرے سونے نبی ماں دے پیٹ وچ بھی نور دیاں گداواں نال سبحان اللہ سبحان اللہ میں تے تو اپنی ماں دے پیٹ وچ غذا دے محتاج سا اساں ناڑو نال ساڈا رابطہ جڑیا سی ماں دے پیٹ وچ روٹیاں غذاواں کھاندے رہے پر جدوں میرے آقا دنیا تے آئے نے آپ دا ناڑو شریف کوئی نہیں دائیاں ناڑو کٹن لگیاں تے ناڑو ہے کوئی نہیں پتہ چلیا تیرے میرے سونے نبی ماں دے پیٹ شریف دے اندر بھی آپ نور دیاں غذاواں نال پل دے رہے آوے دیار میرے سونے اتھے کرو کہ گل نہ سنا دیا جی توجہ کرے دے گل سنا دیا بڑی قیمتی بات دیا میرے سونے رب دی شان میں بچہ دنیا تے ہلے آتا نہیں رب دی روٹی پہلے بھیج دے ماں دے پیٹے چے اتھے بھی رب کھوارے دنیا تے آیا دے آندے تو کھول تیری روٹی تیار بچہ منہ کھول دے ماں دی چھاتی چونسا دودھ تیار بھیجن والا کون ہے میرا سونا رب العالمین بھیجن والا اتھے ایک سوال پیدا ہوتا ہے رب دسنا چاہتا ہے لوگوں بچیاں نوئے میں قتل نہ کریا جائے میں جنوں بھی دنیا تے بھیجنا ہے وہ دی روٹی میں بھیج رہی ہے رب تینوں میروں اشارے کرانا چاہتا ہے کیوں بچہ دنیا تے آیا منہ کھول رہے تے او دے واسطے روٹی تیار ہے بھیجن والا روٹی
میرا سونا رب العالمین رب دسنا چاہتا ہے جڑا بچہ دنیا دے آئے ماں باپ کو دسنا چاہتا ہے ان دی وجہ تو پریشان نہ ہویا جے اے جو آیا وے اے اپنی روٹی نال لے کے آیا وے اے تواڈی نہیں کھانی بچہ جڑا آیا ہے روٹی اپنی نال لے کے ہوندا ہے سبحان اللہ کدی تساں غور کیتا ہے کہ دو میاں بیوی ہون انہاں دا لنگر تھوڑا ہوندا روٹی تھوڑی ہوندی ہے بچے دو ہو جان روٹی ود گئی چار ہو جان روٹی ود گئی کھانا پانی دا کاروبار ود گیا 5-6 بچے ہون رزق ہور ود جدا او سمجھدا میرا کاروبار ود گیا تیرا کاروبار نہیں ود گیا بچیاں دے صدقے رب روٹی ودا دتی بہت خیر ہوئے بچیاں دے صدقے رب روٹی چوکھی کر دیتی اے حج دا انسان سمجھدا نہیں اے کاروبار خیر میرا لمبا چوڑا ہو گیا نہیں رب روٹی بچیاں دے صدقے دے رہے اچھا یار ایک گل دی پھر سمجھ نہیں ہوندی اللہ سونے نے 12ویں سپارے دی پہلی آیت وچ وعدہ کیتا ہے وما من دابۃ فی الارض الا علی اللہ رزقها کہ رب سونے نے کوئی کافر ہے مشرک ہے سکھ ہے عیسائی ہے یہودی ہے مسلمان ہے اللہ کو مندا ہے نہیں مندا روٹی دا وعدہ اللہ فرماتا ہے میں سب نال کیتا ہے کوئی مینوں مننے پاوے نہ منے روٹی سبحان اللہ سبحان اللہ اچھا روٹی جو رب نے سارے کو دینی تے آپا پھر کیوں کہی جا رہے ہیں بچے دو ہی اچھے چوکے بچے ہو گئے تو کتھوں کھان گے لالے ہو آپا کیوں کہہ رہے ہیں بال چوکے ہو گئے تے نہ کتھوں کھانا ہے اینے بچے ہو گئے تو کیویں کھان گے پھر رب آندا پہ روٹی میں دینی اے رب تے یقین رکھ لے روٹی رب نے دینی تو نہیں دینا ہے ہاں جی جنہ دی جمریاں دی ماواں مار جاندیاں انہاں نوں کون دیندا ہے ہاں جنہ دا ماں پیو پہلے مرے ہوئے جمری دی ماں مار جاوے رب اونوں ہی پال دیندا ہے چل یار رب پالدا ہے تو تے میں ایک وسیلہ ہاں ایک نشانہ ہے سامنے باقی سارا کام رب بھی کرتا ہے یاد رکھ رب سونا سارا کچھ دیوے تے آکھے پالن والا میں آ کھوان والا میں آ روٹی دین والا میں آ تے تو تے میں ایویں مفت آکھی جائیے ہوئے آشیدیا بچے تھوڑے رکھیو دو ہی بچے اچھے اور میں آکھا کمڑیا ایک ہے جننے رب دیوے اور نہیں اچھے سبحان اللہ جے رب دو دیوے تے دو اچھے ایک دیوے تے ایک ہی اچھا 5 دیوے تے 5 اچھے رب جننے دیوے انہیں اچھے ایک ہی ہویا ہے دو ہی اچھے میں کہ چوڑے دا پروگرام ہے انہوں نے خاندانی منصوبہ بندی دے بورڈ لائے ہوتے ہیں بچے دو ہی اچھے میں کہ دو ہی اچھے نے باقی دن پھر چھری چا پائے نام راتوں کتھوں آگئے جائے کافرہ کی منصوبہ بندی کرو چوکے کافر نہیں وہ پہلے کچھ 4.5 ارب کافر نہیں اسی دیکھے تھوڑے ہیں سبحان اللہ نہیں انہوں نے بھی ختم کرتی ہوں بات سمجھو ادھر ویکھو قیامت والے دن قیامت والے دن 1.25 لاکھ نبیاں دیاں امتاں تے ساڈے نبی دی امت ساری صفحہ بنا کے کھلوے ساری صفحہ پڑھنیاں نے 120 کنیاں 120 تعداد نہیں ہونیاں نے لمبیاں پتہ نہیں کنیاں ہونیاں نے باویں اتھوں لا کے مدینے شریف تک ہو گیا ایک صاحب اے لمبی صاحب پتہ نہیں کنی ہونی تعداد نہیں ہے 120 صفحہ 120 صفحہ دے وچوں 40 صفحہ 1.25 لاکھ نبیاں دیاں امتاں دیاں ہونیاں نے سبحان اللہ کنیاں 40 پیچھے کنیاں رہ گئے 80 وہ صاحب بھی ہوندہ ہے گئی 80 120 دے وچوں 40 کنیاں باقی نے 80 رہ گئے 80 پرانا خیر میں تو باقی 80 رہ گئے اے جڑی 80 صفحہ نے نا 80 انہاں دے وچ 80 صفحہ حضور دی امت دیاں ہونیاں نے 80 اب بولیے بولی میرے آقا دی امت دیاں کنیاں صفحہ ہونیاں نے تے 1.25 لاکھ نبیاں دیاں ساریاں امتاں کٹھیاں کریاں تے کنیاں صفحہ
تو کہیں جا رہا ہے نہیں نہیں بال دو یہ چھے شاباشی ہوتے 120 صفحہ کون لوڑی ہے 80 صفحہ میرے آقا دی امت نہیں ہونی حضور دی امت شان نہ لو جائے میرے نبی سے نے فرمایا میری امت چوکی کرے دے قیامت والے دن میں محمد اپنی چوکی امت تے فخر کرتا ہوں اللہ اکبر میں فخر کراں گا اپنی چوکی امت تے اے اللہ نے خیال رکھنا ہے بات ذہن چ رکھ میرے آقا علیہ الصلوۃ والسلام جو دنیا کی تشریف لے کے آپ نے سر سجدے وچ رکھیا تو ادھر کعبہ سجدے پہ گئے سبحان اللہ آپ نے دادا جی حضرت عبدالمطلب سرکار رضی اللہ تعالیٰ عنہ خانے کعبے دا طواف کرتے پیسن تے کعبہ سجدہ پیا کرے جھکے پیا میرے سرکار دے گھر والے تے اعلیٰ حضرت نے قلم چکی سبحان اللہ اعلیٰ حضرت فرمانے نے جس کے سجدے کو محراب کعبہ جھکی جس کے سجدے کو محراب کعبہ جھکی ان بھووں کی لطافت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام اللہ اللہ وہ بچپنے کی پھپل اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام اس خدا بھاتی صورت پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت لام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام جن کے آنے سے روشن زمانہ ہوا جن کے آنے سے روشن زمانہ ہوا مدنی آقا کی آمد پہ لاکھوں سلام مصطفیٰ جانے رحمت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام شمع بز میں ہدایت پہ لاکھوں سلام آؤ دوستان میرے آقا علیہ السلام سرکار آپ دی دنیا تے آمد شریف دے ویلے کیسروں کسرا دے کگرے محل دے 14 ڈگ گئے تو آپ دنیا تے تشریف لے کے کیسروں کسرا دنیا دا وڈا بادشاہ سی اس بادشاہ دے محل میں زلزلہ آیا وے انہیں محل دے 14 کگرے ڈگ گئے اس وقت کسرا دا 14واں بادشاہ سی 14 کگرے ڈگ کے رب دسے آوے انہیں تواڈیاں حکومتاں مک گئیاں اللہ دے رسول دے حکومت شروع ہو گئی آج تو بعد تواڈا ہور بادشاہ نہیں بننا پھر 14 کگرے ڈگے سن انہاں دا 14واں بادشاہ سی کہ کسرا دے وچ میرے آقا دی حکومت قائم ہو گئی سی 15واں بادشاہ نہیں بنیا میرے آقا علیہ السلام دی آمد شریف دے ویلے ایران دے اندر ایران دے محکمے دے وچ اگ بلدی سی اگ دی پوجا کرن والے لوگ سن اگ دی پوجا کردے سن 1000 سال تو اگ بلدی آئی پر جدوں میرے آقا دی آمد شریف ہوئی اوے اگ دے اوتے انہاں ایک محکمہ تیار کیتا سی بندے تیار کیتے نے انہاں دی ڈیوٹیاں لائیاں نے اے اگ بالن والے لکڑیاں رکھن والے
اگ بلدی رہے پر جڑی رات میرے تیرے سونے نبی دنیا تے تشریف لے کے آئے نے وہ ایران دے محکمے دی اگ اچانک بجھ گئی انہاں بڑیاں لکڑا رکھیاں بڑے بڑے بنولے باندھے رہے پر اگ بجھ گئی صبح ہوئی تے بادشاہ نے رات جنہ دی ڈیوٹی سی انہاں نوں کچہرے وچ کھڑا کر دیتا آؤ بھی انہاں دے سر وڈے جان انہاں دا ایک پادری آیا تے آن کے آندا بادشاہ ٹھہر جاویں میں اپنی کتاب ویکھ لاں اپنی کتاب ویکھ لاں اے ساڈیاں کتاباں وچ لکھیا ہے جڑی رات اللہ دا آخری نبی آوے گا اس رات دے مہکدے دی اگ آپے بجھ جاوے گی اج ویکھیے کہ اللہ دا رسول آخری نبی تے نہیں آ گیا تا کر کے ادھر ویکھ یار ہن اللہ دے رسول تحقیق کروائے گی انہاں جا کے پوچھیا واقعی رب دا حبیب آیا سی آخر نے اُن نشانی کی اے دوواں شانیاں دے درمیان مہر نبوت ہوے گی اے نبیاں دی آخری خاتم نبیین دی مہر ہوے گی جدوں مہر ویکھدے نے آندے نے اج ساڈے گھروں تیر نکلیا اللہ دا آخری رسول آ گیا وے میرے تیرے آقا سونے نبی دی آمد شریف دے ویلے ماں دی فرمانیاں نے سیدہ آمینہ میں گھر بیٹھے ملک شام نے محل ویکھ لے اینا نور نکلے خارج من نور اینی ٹھنڈ میں نہیں لگتی بھی ہے تو تینوں میں جنی لگتی بھی ہوگی ٹھنڈ دے اندر بالکل بولے نہیں جاتا میں تھوڑی محبت واسطے بول رہا ہوں اولیاں تقریرہ کا نقصان ہوگا تے کامن کو نکا جاتا خود صلاحہ ہوتا اندروں ہوا گرم جاندی باہروں ٹھنڈی اندر جاندی گلا اس سے وقت متاثر ہو جاتا توجہ ہے نا اے جناب دی نوے بندے سے ذوق شوق محبت بول رہے سیدہ آمینہ پاک فرماندیاں نے میں گھر بیٹھے ملک شام دے محل ویکھ لے کہ میرے پیارے شہزادے دی ولادت جد ہوئی ادو نور ہی انہاں کو نکلیا میں اکھاں میریاں روشن ہو گیا میرے سامنے سارا جہان روشن ہو گیا میں گھر بیٹھے ملک شام دے محل ویکھ لے مشرق سے مغرب میں ویکھ لیا روشن ویکھ لیا کہ آقا پھر کیوں نہ آکھیے میرے نبی دی آمد جد ہوئی ہے سارا جگ روشن ہویا ہے وجہ ہے کہ نہیں عزیب رکھنے سونے نبی پاک دا ظہور ہو گیا ساڈے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا ظہور ہو گیا سارا جگ ویکھو نور نور ہو گیا سارا جگ ویکھو بولو تو صحیح یار میرے نال پتہ چلے گا میلاد شریف دی محفل سنن بیٹھے ہیں سارا جگ ویکھو بڑے سہمے گئے تھے جب میں تو انہوں سے ڈرایا نہیں میں تے خالی ہتھی بیٹھا یار وہ کوئی نہ میرے کو کچھ چوری نہ چاہوں نہ کوئی چیوری اے جی میں مول میں تو ڈرے نہیں پتے ہوندے ڈرے چپ کر کے پانچ جے اشارہ کتے آ جائیں بڑی جگہ تے میلاد شریف تے گئے اشارہ کرتے بندے نے سبحان اللہ جی روح دا میلاد شریف پڑھنے پہ اے بندے ڈرے کو لگتا ہے اشارہ کرتے حضرت علامہ مولانا مفتی فضل احمد چشتی صاحب مولانا خیر ہوئے سبحان اللہ کیوں نہ کی یار مکہ شہر اندری توہائیاں پیدیاں امیر دے بچے آنوں دائیاں لگیاں کرم حلیمہ تے حضور ہو
مکلیا بولو خیر ٹھنڈ لگ رہی ہے ٹھنڈ لگ رہی تو ٹھنڈ میں لگ رہی یار سہارا جا کے ویکھو نور نور ہو گئے اچھا کسے مقدرہ جو اکھیاں وجرہ نہیں آدھا نا کے سہارا جا کے ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا زور ہو گیا سہارا جا کے ویکھو نور نور ہو گیا اور محفل میلاد نو اے شرک کہندے نی نعرہ رسالت نو اے دور رہندے نے سمجھو رب انہاں کولوں دور ہو گیا سارا جا کے ویکھو نور رب فرماتا ویکھو نور آ گیا رب فرماتا ویکھو نور آ گیا اے منکراں دے دلاں وچ فتور آ گیا شیطان دا منصوبہ چکنا چور ہو گیا شیطان دا منصوبہ چکنا چور ہو گیا سہارا جا کے ویکھو نور نور ہو گیا سونے نبی پاک دا ظہور ہو گیا سہارا جا کے ویکھو نور نور ہو گیا ساڈے نبی پاک دا ظہور ہو گیا سارا جاگی ویکھو نور نور ہو گیا ہن میرے سونے رب العالمین نے اپنے نبی نو دو چیزاں اس عید پاک دے اندر دو گلاں بیان فرمائیاں نے کیڑیاں ایک قد جاءکم من اللہ نور و کتاب مبین اور روشن کتاب ایک سونے نبی نو اللہ نے نور فرمایا ہے نور تو مراد میرے تیرے نبی دی ذات ہے کہ اللہ دے رسول نے تجھے روشن کتاب آئیے ساڑھے والے دو چیز آئیاں رب والوں دو چیزاں ساڑھے بولے آئیاں نہیں ایک نور آئے اور روشن کتاب آئیے آویخ یار سنیوں نو نہیں آتے وہ جڑا کلے حضور دے نور دیاں گلنا کرے تے رب دے قرآن دیاں نہ کرے اور سنی نبی دے یار آدھرے انہوں نے آنکھ دے جڑا حضور دے ملاد دیاں خوشیاں کر لوے پر جدوں اللہ دے قرآن دی واری آوے ادھموں پیڑا کر لوے نانا سنی نبی دے ملاد دے بھی خوش ہے رب دے قرآن دے بھی خوش ہے وجہ ادھر وے کیوں اے اللہ دا قرآن سانو نہیں سے ملنا جے سانا نبی نہ ہوتا الحمد شریف تو لے کے والناس تک پورا قرآن ہی میرے نبی دا ملا دے پورا قرآن ہی میرے آقا دا ملا دے رب دا قرآن سارے دا سارا میرے نبی دا ملا دے کیوں نبی آیت قرآن آیا میرے آقا آیت قرآن کا پتہ لگیا میرے نبی آیت سانو آسمان زمین دی خبر لگی اور مختصر اللہ اپنے رسول نہ بناتا کائنات دی کوئی چیز نہیں سی بننی ساری کائنات دی چیزاں میرے نبی دے صدقے نال بنیاں نے ساری کائنات دی چیزاں میرے آقا دے صدقے نال بنیاں نے تا دے زیانیاں سہارا دو سہارا دو سہارا یا رسول اللہ سہارا دو سہارا دو سہارا یا رسول اللہ میں کچھ بھی نہیں کہ تیرے نال میری کوئی نسبت نہیں میں سب کچھ ہاں
جے میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں میں سب کچھ ہاں جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا تو نے خرید کر ہمیں انمول کر دیا میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں یا رسول اللہ میں سب کچھ ہاں جے میں تیرا صداواں یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندا غریباں دا گزارا یا رسول اللہ صدا وصدا روے تیرا دوارا یا رسول اللہ آنا میرے مسلمان بھائیوں میں میلاد پڑھدا رہاں سونے نبی دا میری زندگی مک جاوے ادھر ویکھ او دریاواں دے سارے پانی سیاہیاں بن جانے اے درختاں دیاں کلماں بن جان فرشتے تے انسان سارے میرے نبی دی شان لکھن لگ پین تے میرے آقا دی شان مکنی نہیں مولا علی سرکار فرماندے نے میں سورت فاتحہ شریف کی تفسیر لکھن لگ پاں تے 70 اونٹ کتاباں نال بھرے جان تے فاتحہ شریف کی تفسیر لکھی جنی نہیں ایتے قرآن الحمد شریف دی صورت دی نشان تے پورا قرآن گیا بیان مسلمان بار دین جناب میرے آقا علیہ السلام دی شان زندگیاں ختم ہوئی اور قلب ٹوٹ گئی تیرے اوصاف کا ایک باب بھی پورا نہ ہوا تیرے اوصاف کا ایک باب بھی سونیا تیری شان دیا تے ایک ورکے علی پورے نہیں ہوئی زندگیاں بندیاں دی مک گئیاں نے شانہ بیان کردیاں قلبہ ٹوٹ گئیاں نے سیاہیاں سک گئیاں نے پر تیری شان لکھنے ہو ایک باب علی پورا نہیں ہویا ادھر ویکھ میرے سونے آقا آپ دی شان بیان کردیاں مسلمانہ توجہ کر ایک خالی آپ دی شان نہیں میرے آقا مسلمانہ دیا ادھر ویکھ دے گلتا بچان میں آئے نہیں میرے پاک نبی مسلمانہ دیا عورتوں شان دے مقام دے رہے نہیں اونا عورتوں جڑیاں عورتوں ٹوئے کھڑ کے نپیاں جانیاں سان مکے دے اندر جہالت میں اپنی اتھیاں نو ٹوئے کھڑ کے نپ دینا مکے دا رواج سی وہ کیسے انسان سا جنہیں چیخ دی چلا دی مسلمانہ اپنی بیٹی نو رکھ کے اتے مٹی پا دینی وہ کڈا جگرہ کیڑے بندے دا وہ ایک جہالت لے کھیتی ہوئے آج جڈا بھی کیا گزریا بندہ ہوئے اپنی بیٹی نو زندہ رو رکھ کے اتے مٹی نہیں پا سکتا پر مکے دے لوگ ہیں میرے سان وہ انہیاں جہالتا چند لوگ ہیں میرے سان ادھر ویکھ یار اپنی عیدتہ نو اٹھویا ویٹ کٹ کے نپ دینا انہاں دیا ریتا میرے آقا علیہ السلام دنیا تے آئی قرآن لے کے آئے تے اس قرآن نے آن کے آکھیا مسلمانوں عورت نو شان دیتی ہے تے مقام دیتا ہے اللہ قرآن فرماتا ہے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَىٰ رب نے عورت نو شان دیتی تے فرمایا
مسلمانوں دی عورتاں تسی گھر دی چار دیواری وچ قرار پکڑیا جی زمانے جہلیت والی عورتاں جویں بے پردہ تے آوارہ سن اوویں تساں نہ جایا جی میرا رب شانہ دے رہا ہے سونے نبی فرما رہے ہیں تساں مسلمانوں دی عورتاں تانوں شان دی کو دینی ہے تساں اونچی قرآن پڑھن دی اجازت نہیں دینی تانوں اذان اجازت نہیں مسلمانوں دی عورتاں جدوں خانے کعبے دا طواف کرن جان دیاں اور میرے نبی دی شریعت جو انہاں نوں اونچی لبیک اللہم لبیک پڑھن دی اجازت نہیں اللہ قرآن وچ فرماندا ولا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن مسلمانوں دی عورتاں اپنا پیر زمین تے ہولی ہولی آرام نال رکھنا کا شان دے رہے عزت دے رہے مقام دے رہے آنا میرے مسلمان بھائی آئے درویل کے سے یار اونا عورتانو میرے نبی نے مقام دیتا ہے شان دیتی ہیں کیڑیانو درویل میرے آقا فرمایا میرے سونے نبی دی زبان مبارک وچ الفاظ نکلے نہیں سونے حدیث باغ دا مفہوم ہے میرے نبی فرمایا اس آیت تحت مولانا نعیم الدین مراد آبادی تفسیر قرآن دے اندر آلہ حضرت امام احمد رضا سرکار دی جڑا ترجمہ لکھیا ہے کنز الایمان اونے تھلے دی تفسیر لکھی اس آیت 18ویں سپارے دی سورۃ نور تے آیت نمبر 31 دے اندر اس آیت دے تحت رب نے یہ آیت لکھی ہے رب سونے نے یہ آیت جو بیان فرمائی اپنے حبیب دے کے میرے تیرے سونے نبی نے ساری قوم نو دسی ہے اپنے صحابہ کے بیان فرمائی پھر اس آیت دا ترجمہ میرے سیدی اعلیٰ حضرت نے جب بیان فرمائے ایدی تفسیر لکھنے مولانا نعیم الدین مراد آبادی نے ایک حدیث لے آنے کہری کہ قرآن آدھا مسلمانہ دے زیور کی آواز غیر نہ سنے تے میرے آقا نے فرمایا جتنا عورتہ دی بازے بادی آواز غیر بندے سن لین رب اس قوم دے مردہ دی دعا قبول نہیں کرتا میرے آقا دا فرمان مٹھا ہے کہ نہیں سیدھا سے او میرے نبی دی زبان ساڑھے واسطے قرآن سونے نبی دی ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چچا لگنائی نہیں بھئی کسے ہور دا بیان چچا لگنائی نہیں سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن کسے ہور دا بیان چچا لگنائی نہیں بے کسے ہور دا بیان چچا لگنائی نہیں سونے ہوتے جگ وچوں لگنائی نہیں سونا اے ہو جیا جگ وچوں لگنائی نہیں میرے آقا جیا سونا اتھوں لگنائی نہیں میرے نبی دا ہر بول مٹھے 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 سونے تیرے بول کملی والے آقا چلے آسیاں دے بول کملی والے آقا چلے آسیاں دے بول کملی والے میرے آقا دا فرمان سن یہ مٹھا ضرور لگنا چاہیے ہر ایمان والے میرے نبی فرمایا جتنا عورتاں دی پیراں وچ پاجے پائیاں ہون انہاں دی پاجے دی آواز غیر سن لے رب اس قوم دی دعا قبول نہیں کردا اس قوم دے مرداں دی دعا قبول نہیں کردا ادھر ویکھ رب قرآن وچ فرمایا فلا یضربن بارجلہن لیعلم ما یخفین من زینتہن مسلماناں دی عورتاں اپنا پیر زمین تے ماریا جے نا اپنی گھر دی چار دیواری چلن لگے اپنا پیر زور نہ ماریا جے اپنا پیر ہولی رکھیا جے
اللہ دا قرآن 18واں سپارہ سورۃ نور آیت نمبر 31 اے او سورت دی جڑی میرے آقا فرمایا سی مسلمانوں اپنی عورتوں نوں سورۃ نور سکھایا جے اپنی عورتوں نوں سورۃ نور دا ترجمہ سکھایا جے سورۃ نور تے سورۃ نساء دیاں ادھر ویکھ تفسیر تے ترجمے پڑھایا جے اے عورتوں نوں سورتاں سکھایا جے آ میرے مسلمان ویرا اے عورت مسلمان دینوں رب قرآن جو حکم فرما دے اپنے گھر میں چل دیا پیر زور نال زمین دے نہ ماری تیرے زیور دی آواز تیرا زیور کھڑکے لیعلم ما یخفین من زینت پتہ جانے جے تیرا چھپیا ہویا سنگار کی مطلب تیرا پیر زمین دے وجہ تیرا زیور کھڑکے غیر بندہ آواز سن لے رب فرما دے تو پیری نہ ماری اللہ وہ سونے قرآن وہ سنی مسلمان آئے دروی اسا الحمدللہ نبی دا ملاد بھی مننے میرے نبی جو لے کے نے اسانوں بھی مننے خالی اسا میرے آقا دے ملاد دے خوش نہیں ہوتے اسا نبی سونے دے ملاد دے بھی راضیاں سونے دے قرآن دے بھی راضیاں اے میرے نبی سونے جو قرآن لے گئے الحمدللہ سب الحمدللہ اوندے تے راضی ہو ادھر اور میں عرض کروں سا قرآن کہندے اپنا پیر عورت نو زور نال نہ ماری تیرا زیور کھڑکے متا غیر بندہ آواز سن لے سپارہ 18 کے سورۃ نور سے آیت نمبر 31 جے قرآن کھولیا جے کدی خود ویکھ لینا سبحان اللہ اس آیت دے ترجمے دے اندر کسی دا بھی اختلاف نہیں جنہیں ترجمے لکھے نے انہاں یہی ترجمہ کیتا ہے ایویں ادھر ویکھ او سارے آتے مسلماناں دیاں عورتاں اپنے زیور دی آواز غیر بندے نوں سنایا تاں کر کے اسلام دے اندر عورت نوں اذان پڑھن دی اجازت نہیں تاں کر کے عورت لبیک اللہم لبیک خانے کعبے جاوے تے انہوں اونچی پڑھن دی اجازت نہیں او میرے ویرا عورت نوں اونچی قرآن پڑھن دی اجازت نہیں ذرا توجہ کری ادھر ویکھ فیصلہ تو کر یار تیرے ہاتھ دے اندر ہی میں عرض کرن لگا عورت گھر وچ قرآن پڑھے قرآن عورت گھر دی چار دیواری وچ قرآن پڑھے یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین قرآن اونچی پڑھے تے آواز باہر آ جا گلی غیر بندے آواز سن لے عورت نو ثواب ہونا ہے کہ گناہ پڑھیا قرآن پڑھیا قرآن پڑھیا ایک حرف قرآن دا 10 نیکیاں دے ایک حرف پڑھیا قرآن دا 10 نیکیاں مل دیا نہیں الف لام میم 3 حرف نے اے پڑھیا 3 نیکیاں مل جاندیاں نہیں پڑھیا قرآن پر شریعت دیاں کتاباں وچ لکھے عورت قرآن پڑھے تے انہوں ادھر گناہ مل جانے کیویں عورت اونچی پڑھے گی غیر بندہ آواز سنے گا تے گناہ ہونے ہولی پڑھے تے جویں مرضی گھر وچ پڑھدی رہے انہوں ثواب ہی ثواب قرآن پڑھیا تے ثواب ہی مل گئے پر جدو اونچی پڑھے گی غیر بندہ سن لوے تے انہوں گناہ مل جانے ان ادھر تے ویکھو سونیا ویرا عورت قرآن پڑھے غیر بندہ آواز سن لے تے انہوں ہونے کی ہونے قرآن گھر پڑھے آواز باہر آوے تے غیر بندہ سن لوے تے عورت نوں کی ہونے تے ناتا پڑھے ساؤنڈ لا کے سارا محلہ سن لوے تے ہن کی ہونے ثواب صحیح نہیں سمجھے پھر بات سمجھے دے غور نہ قرآن پڑھے اونچی آواز اونچی اونچی بی بی گھر میں اودی آواز آ جائے باہر غیر بندہ سن لوے انہوں کی ہونے تے ساؤنڈ لا لوے تے ناتا پڑھے تے سارا پنڈ سن لوے تو ہن کی ہونے
दुगना तिगड़ा चूल्हा अच्छा ये जे गुनाह होना है ते आपा फिर बुढ़िया के जेडे मिलाद होंदे ने गुनाह वास्ते बंदे करा देंदे एडा बड़ा फतवा लाया जो सवेरे पिंड च निकलिया जा पट पुछ लैणगे सही बोलो तो सही तो खैर होए हाँ जी मैं एवें लाहौर शहर में तकरीर की थी लाहौर तो फैजपुर इंटरचेंज है ना असा तुझे थोड़ा दा इलाका बड़ा दूर है उतो शदरे मोड़ दे उरले पासे तकरीर की थी एवें बंदे विच वाह बैठे मैं कहा यार सही दसो औरत कुरान उच्ची पढ़े ते आवाज गैर बंदा सुन लवे तो गुनाह होना है हाँ जी होना ते मैं कहा भी साउंड ला के ते नाता उच्ची पढ़े ते सारा पिंड सुन लवे ते हुण है ते हुण भी उन्होंने गुनाह ही होना मैं कहा यही गल घर जाके करया जा मैं कहा यही गल जिहड़ी मेरे सामने कीती जे ना यही तुसीं घर जाके करया जा जे तुहानूं रोटी मिल गई तो गल करया जा मौलवी लड़ाऊंगा सानूं साडे घर ते लड़ाई पै जानी मैं कहा तुसीं हाली मर्द हो जे बुढ़ियां तुहाडे तों तगड़ियां ने तो तुसीं मर्द किवें हो भी जे घर तुसां शरीयत की गल करनी है तो बुढ़ी लड़ पैनी तो फिर सरकार तू किवें मरदे गल नहीं समझ कि एक घर का वारस है मालक है मरदे उन्होंने पुछ होना है कल नूं क़यामत वाले दिन सवाल होना उन्होंने भी बेलिया काम जो गलत सी तू क्यों डकिया क्यों घर का मालक होए सरदार होए उन्हें पता लगना चाहिए हुण इस गल की समझ नहीं होती पई कि मैनूं आदा सरकार साडी इधर रोटियां बंद हो जाणियां मैं कहदा कुछ नहीं हुंदा पैरां ते भार पा हुंदा कुछ भी नहीं एडा ना हिल एडा ही नहीं डर जाईदा बुढ़ी ते तेनों किने आखिया दी बड़ी बुढ़ी लै अनपढ़ होंदी ते तेरे कोल डरना सी उन्हें वजह नहीं कीती आ सैयद अकबर सैनालाबादी फरमा गया थी क्या बताऊं क्या बनेगी अंग्रेजी पढ़कर बीवियां बीवियां बनेगी शोहर शोहर बनेंगे सैयद अकबर सैनालाबादी ने फरमाया बड़े मशहूर सन आप कि स्कूल दी किताबां च उन्हां दी कहानियां ने एवें च लिखिया 7वीं दी उर्दू दी किताब खोलो लिसानुल असर उन्होंने कहानी विच एक कट दी जदों असीं पढ़दे सां उदों है उदों एक कहानी विच है सी लिसानुल असर मेरा ख्याल है ये 2007 तक तो मैं आप वेखी थी अगे पता नहीं उन्हें कट दी लिसानुल असर कहानी का नाम पुरानी को किताब लभे तो कि क्या बताऊं क्या बनेगी अंग्रेजी पढ़कर बीवियां बीवियां बनेगी शोहर शोहर बनेंगे बीवियां अज वेख लो तुहाडी अखां दे सामने सारा जहान है बेलियो इन्नी को गल डरदा नहीं करदा ओए अल्लाह दी बंदिए ओ तू नात पढ़नी है अंदर लुक के अपने घर ही पढ़ ले में जावेंगी ते उत्थे पढ़ेंगी सल्ले अला ते सारे पिंड सुनेगा ते गुनाह मेनू भी नाल होगा नाल तेनू भी होएगा तू घर ही डकी जा आने आने एडा तू रहने डकण वाला मैनू केड़े मौलवी ते कई समझ के आ गए एडे एडे मौलवी पन्ने खाए ने हुण तक उन्होंने नहीं डके ते तू ऐस मौलवी ने आखे लगे मैनू डकू हुण ए नहीं आखना कि मौलवी आंदा सी तुसीं आखिया जे अल्लाह दा कुरान आंदा सी तेरे जेवर दी आवाज भी बाहर ना जाए जदों ये गल करोगे आपे मान जाना गल ते करी दी पुठी जाके घर और अल्लाह दी बंदियां राती एक शरफपुर शरीफ का मौलवी आया सी वो आंदा सी बुढ़ियां दे आवाज बाहर नहीं जानी चाहिए एवें नहीं जानी चाहिए मौलवी एडा रहिंदा कि उन्हें कोई आखना तो जे तू आखेगा ना अल्लाह दा कुरान आंदा है 18वां सपारा है सूरत नूर है आयत नंबर 31 विच लिखिया है सुभान अल्लाह जदों ये गल करेगा ना तो उदों कुछ मुतमैन हो के मनण वास्ते तैयार हो जाएगी मौलवी ते वेखण ते राजी कोई नहीं अल्लाह दा बंदिया क्योंकि मौलवियां ने शुगर ने करदार ही इन्हां दा किदा दुध दी गिलास ते अपनी वेच छड़ी हर चे दाणियां दे मना दे मसीतां दे सारा हो ददाम ही इवें दा बनया पिया कसम खुदा दी दुख लगदा अखबारां भरियां पियां शर्म सासों दी गल करदे बाद जवान मैनूं अगले दिन मैं अपने पिंड बैठा चौक ते वो एक मुंडा सी मेरे ओ साडे नाल ना लगदा सी एवें ते ओ आंदा है मौलवी जी इधर आओ आ वेखो तुहाडा करदार बैठा ले लो आ वेखो मौलवी आ वेखो अखबार ते लिखिया सी मौलवी ओ हुण बेहयाई दी गल सी की मैं तुहानूं दसां कि मौलवी ने ना बंद करो मौलवी साहब ने की कीता जवान कुड़ियां उहदे कोल पढ़दियां सी
ਜਿਹੜੀ ਉਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਸੋਹਣੀ ਲੱਗੀ ਉਹਨੂੰ ਲੈ ਗਿਆ ਮੈਨੂੰ ਉਹਦਾ ਵੇਖ ਮੌਲਵੀ ਆ ਵੇਖੋ ਤੁਹਾਡਾ ਮੌਲਵੀਆਂ ਦਾ ਕਰਦਾਰ ਵੇਖੋ ਆ ਵੇਖੋ ਮੌਲਵੀ ਮੈਂ ਆਖਿਆ ਹੋਇਆ ਕੀ ਉਹ ਕਿਉਂ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਮੱਥੇ ਲੱਗ ਗਏ ਆਂਦਾ ਆ ਤੁਹਾਡਾ ਮੌਲਵੀ ਵੇਖੋ ਆ ਵੇਖੋ ਅਖਬਾਰ ਤੇ ਸਵੇਰੇ ਸਵੇਰੇ ਆਇਆ ਪਿਆ ਮੌਲਵੀ ਮੈਂ ਆਖਿਆ ਤੂੰ ਉਹਨੂੰ ਆਖ ਜਿਹੜਾ ਲੈ ਗਈ ਮੈਨੂੰ ਕੀ ਆਖਿਆ ਆਂਦਾ ਤੁਸੀਂ ਮੌਲਵੀ ਐਵੇਂ ਦੇ ਤੁਸੀਂ ਮੈਂ ਆਖਿਆ ਐਵੇਂ ਦਾ ਤੱਬਾ ਨਾ ਲਾ ਜਿਹੜਾ ਚੋਰੀ ਕਰੇ ਉਹਨੂੰ ਹੀ ਥਾਣੇ ਸਾਈਂ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ ਦੂਜੇ ਨੂੰ ਨਹੀਂ ਲਿਜਾਂਦੇ ਅੱਛਾ ਤੂੰ ਨਹੀਂ ਇੱਕ ਮੌਲਵੀ ਗਲਤੀ ਕਰੇ ਤੇ ਠੱਪਾ ਲੱਗਣਾ ਸਾਰੇ ਮੌਲਵੀ ਤੇ ਦਾੜੀ ਮੁੰਨਾ ਟੱਬਰ ਦਾ ਟੱਬਰ ਸਾਰਾ ਫਿਲਮਾਂ ਵੇਖੇ ਸ਼ਰਾਬਾਂ ਪੀਵੇ ਉਦੋਂ ਨਹੀਂ ਆਖਣਗੇ ਸਾਰੇ ਦਾੜੀ ਮੁੰਨੇ ਐਵੇਂ ਦੇ ਸਾਰੇ ਦਾੜੀ ਮੁੰਨੇ ਮੈਂ ਉਹਨਾਂ ਦੋ ਚਾਰ ਐਵੇਂ ਦੀਆਂ ਗੱਲਾਂ ਲਾਈਆਂ ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਉੱਥੇ ਮੈਂ ਵੇਖਿਆ ਸੀ ਆਪਣਾ ਨਾਮ ਮੰਡੀ ਫੈਦਾਬਾਦ ਦੇ ਪਰਲੇ ਪਾਸੇ ਇੱਕ ਨਸ਼ਈ ਸੀ ਭੰਗੀ ਚਰਸੀ ਤੇ ਉਹ ਦਾੜੀ ਮੁੰਨਿਆ ਸੀ ਚਰਸੀ ਪਾਊਡਰ ਪੀਂਦਾ ਸੀ ਤੇ ਉਹ ਘਰ ਦੇ ਭਾਂਡੇ ਵੀ ਵੇਚ ਕੇ ਤੇ ਪਾਊਡਰ ਪੀ ਲਵੇ ਕਰੇ ਉਹ ਤੂੰ ਹੀ ਸੈਂ ਤੂੰ ਹੀ ਸੈਂ ਮੈਂ ਕਿੱਥੋਂ ਦਾ ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਦਾੜੀ ਮੁੰਨਿਆ ਨਹੀਂ ਉਹ ਵੀ ਦਾੜੀ ਮੁੰਨਿਆ ਮੈਂ ਕਿਹਾ ਮੌਲਵੀ ਉਸਨੇ ਗਲਤੀ ਕੀਤੀ ਤੂੰ ਆਨਾ ਮੈਨੂੰ ਪਿਆ ਤੁਸਾਂ ਮੌਲਵੀ ਐਵੇਂ ਦੇ ਤੁਸਾਂ ਮੌਲਵੀ ਐਵੇਂ ਦੇ ਤੇ ਤੁਸਾਂ ਦਾੜੀ ਮੁੰਨੇ ਐਵੇਂ ਦੇ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦੇ ਉਹ ਫਿਰ ਉਹਨੂੰ ਕੁਝ ਜਾ ਕੇ ਸਮਝੇ ਮੈਂ ਕਿਹਾ ਮੇਰਾ ਇੱਕ ਸਵਾਲ ਇਹ ਹੈ ਕਿ ਮੈਂ ਕਿਹਾ ਤੂੰ ਪਹਿਲੇ ਇਹ ਦੱਸ ਵੀ ਤੁਸਾਂ ਮੌਲਵੀ ਕੋਲ ਕਲੀਆਂ ਕਿਉਂ ਸਨ ਸਹੀ ਗੱਲ ਬੇਸ਼ੱਕ ਉਹ ਕੁਰਾਨ ਤੇ ਆਂਦਾ ਜਾਣ ਨਾ ਜੀ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਇਹ ਔਰਤ ਤੇ ਅੰਨੇ ਮੌਲਵੀ ਕੋਲੋਂ ਕੁਰਾਨ ਨਹੀਂ ਪੜ੍ਹ ਸਕਦੀ ਬਾਜਵੀਰ ਮੁਸਤਾਫੀ ਰਹਿਮਤੁल्लाह अलैह फरमाते ने हसन बसरी जैसा बंदा होवे राबिया बसरी जैसी बीबी होवे पढ़ने वाली किताब कुरान होवे पढ़ाने वाली जगह खाना काबा होवे ते हसन बसरी खाने काबे दे विच बैठ के राबिया बसरी नू कुरान नहीं पढ़ा सकदा शेरा सरकार मैं कसूर तो है यार मैं मिसाल तो दे देना मिसाल देना एक बंदा अपने घरों बकरियां भेड़ा कटदा जंगल च जाके छड्ड आवे जंगल च छड्ड के घर आया उथों को बघियाड़ दवे ते बकरी खा जावे कसूर बघियाड़ दा है या बकरी दा है या जेड़ा छड्ड के आ गया सी ओदा है ਜਿਹੜਾ ਛੱਡ ਕੇ ਆਇਆ ਜਿਹੜਾ ਛੱਡ ਕੇ ਆਣਾ ਉਹਦਾ ਕਸੂਰ ਹੈ ਐਵੇਂ ਬਘਿਆੜ ਦਾ ਕਸੂਰ ਹੈ ਨਾ ਬੱਕਰੀ ਕਿਉਂ ਖਾਦਾ ਦੂਜੇ ਪਾਸੇ ਜਾਣਾ ਹੋਇਆ ਵੀ ਕਸੂਰ ਯਾਰ ਤੁਹਾਡੀ ਅੱਖਾਂ ਦੇ ਸਾਹਮਣੇ ਯਾਰ ਸ਼ਰਮ ਹੋਣੀ ਚਾਹੀਦੀ ਹੈ ਮੁਸਲਮਾਨ ਨੂੰ ਕਿ ਅੱਜ ਅਖਬਾਰਾਂ ਰੋਜ਼ ਭਰੀਆਂ ਨਹੀਂ ਪਈਆਂ क्या फलानी यूनिवर्सिटी च मुंडा ते कुड़ी टोर गया तो फलानी यूनिवर्सिटी मुंडा को ना कोर्ट मैरिज कर लिया ना कोर्ट मैरिज कर लिया ते बाद विच खड़ा थानेदारा फलाने मुंडे ते पर्चा दे फलाने ते पर्चा दे बघियाड़ ते इज्जत जदों दे कोल गई ओने ते खानी सी कल्ली बकरी कल्ला बघियाड़ ते खा गया इज्जत तू पर्चा देने ते किदे ते देने दा कसूर किदा है ਉਹ ਛੱਡਣ ਵਾਲੇ ਦਾ तब थाने जाके पर्चा अपने आप से कटाना चाहिए कि जाके बघियाड़ से कटाना है ਛੱਡਣ ਵਾਲੇ ਤੇ नहीं गल समझा नहीं मेरा ख्याल है तू वाली बकरी ते बघियाड़ ते खलोता मैं कोई गल होर समझा रहा और गल समझ लाला मैं जी गल समझा रहा कसम खुदा दी उठा के आखना चलिया मेरे नबी दी शरीयत आंदी है औरत ने कुरान भी पढ़ना होवे ते अपने प्यो कोलों पढ़े हाँ जी अपनी मां कोलों पढ़े मां घर दे विच मामा है उहदे कोल पढ़े चाचा है घर विच उहदे कोल दादे कोलों पढ़ लवे जे इन्हां कोलों नहीं पढ़ सकी ते जदों शादी हो जाए अपने साईं कोलों जाके पढ़ लवे हाँ जी इस्लाम है इस्लाम आदा साईं कोलों जाके पढ़ लवे ते जे साईं कोलों भी नहीं ना पढ़ सकी ते ओनू क़यामत वाले दिन पुछ नहीं होनी कि तू कुरान पढ़िया सी कि नहीं सी पढ़िया इस बारे सवाल नहीं होना औरत को सिर्फ उन्होंने हलाल के हराम का अकीदे का पता है भी यह चीज हराम है हलाल है मैं अपने बच्चों को खुआनी है नहीं खुआनी ए इल्म सीखना औरत को फर्ज सी जेडी ओदी मां सिखावेगी बेशक बेशक पुत्र ए हलाल शय है खानी है हराम है नहीं खानी बेशक बेशक तो साईं होवे थानेदार ਉਹਨੂੰ ਕਿਉਂ ਪਤਾ ਲੱਗਣਾ ਕਿਹੜੀ ਹਲਾਲ ਹੈ ਤੇ ਕਿਹੜੀ ਹਰਾਮ ਸਾਰਾ ਇਕੱਠਾ ਕੀਤੀ ਬੋਲ ਲਾ ਲਾ ਇਕੱਠਾ ਕੀਤੀ ਜਾ ਰਿਹਾ ਉਹ ਮੈਂ ਸਦਕੇ ਜਾਵਾਂ ਇਹ ਰੌਲਾ ਪੈ ਗਿਆ ਅੱਜ ਹਲਾਲ ਹਰਾਮ ਦਾ ਹੀ ਨਹੀਂ ਪਤਾ ਰਹਿ ਗਿਆ ਸਾਨੂੰ ਹਾਂ ਯਾਰ ਹੁਣ ਕਸਮ ਖੁਦਾ ਦੀ ਕੋ ਕਰੋੜ ਵਿੱਚ ਕੋਈ ਇੱਕ ਬੰਦੇ ਦਾ ਪੁੱਤਰ ਨਿਕਲਿਆ ਅਸਾਂ ਜੱਗ ਫਿਰਨ ਡਏ
اس واسطے سونے ویرا ساری گلاں دا علی آ جا پاک نبی دے در تے نبی دے دین نو سینے نال لا انشاءاللہ میں تیرا روشن سینہ ہو جانا ہر شے کھل جانی تینوں پتہ لگ جانا اپنا کیڑا بنانا کیڑا سچا کیڑا جھوٹا کیڑا حرام کیڑا حلال کیڑا اب برائی کیڑی اچھائی کیڑی حضور دی شریعت نو سینے نال لا انشاءاللہ میں گھر دا بیڑا آباد ہو جانا ہے آ جا پاک نبی دے در تے چھڈ شیطانی راواں جی کر لے توبہ یار بنا لے اے ہو سمجھاوا جی آ جا پاک نبی دے در تے اللہ اکبر آ جا او مسلماناں چھڈ دے ٹی وی کجر خانہ پاک قرآن نو پڑھیا کری کچدے ہون اوتھے مول نہ بڑیا کر غیرت دین ایمان بچا لے اللہ چنگی لگے تو سبحان لگے شان نہیں کٹ دی شان ود جائے گی غیرت دین ایمان بچا لے خبریں کنیاں سانی سانا کوئی پتہ نہیں ساواں دا کوئی پتہ نہیں انہیں کیڑی تھاں تے مک جانا ہے انہاں نے کتھے مک جانا ہے ایک دن ہونی ہے اخیر بن کے جاواں گے فقیر چھڈ کے دنیا دی جاگیر جدوں موت نے کہتی قبر غافل آوے دنیا کھڑی ضائع عمر نہ گوائی موت سر تے کھڑی ضائع عمر نہ گوائی موت اچھا تقریر میری آخری حال تک مولوی ٹھنڈ دی وجہ تو میرا کافی جام ہو گیا میں عرض کرنے لگا سا تساں کو جیو نے اسے خبر رکھی ہے لاہور وچ جڑے او کو چھرے مارا دا ٹولا نکلا ہے تو پتہ لگا نہیں کہتے شکر کرو میں آ گیا میں تو دس دینا وہ یقین جانو میرے اللہ سنیا معافی دی معافی یا رب اچھا چھوٹے بچیاں نو معافی ہے بیویاں نو بھی کچھ نہیں آندے جوان منڈیاں نو بھی کچھ نہیں آندے جڑا گھر دا وڈا مالک ہوندا سردار ہوندا اونوں پھڑدے نے تے اونوں چھڑا ماردے اے پتہ نہیں انہاں نو کی مصیبت ہے اے بڑے بڑے تھاواں تے واقعات انہاں دے ویکھ چکے ہیں تے او جڑا گھر دا سردار ہوندا نا مالک جن دی نگرانی وچ پورا گھر ہوندا اونوں چھڑا ماردا تے بڑی حیران ہو رہی تسی دھیان نال گھر دے مالکاں نو لکا کے رکھنا ہے ہاں جی جناب تو پتہ لگے گا ہونے تھوڑی اکھاں دے سامنے ہے گھوڑا تے گھوڑے دا میدان میں جناب دے سامنے گل رکھنا گا تو پتہ لگے وہ ایڈے لمبے چھرے نوں دے ہاتھ یقین جانو تے بندہ ویکھ کے ڈر جاندا ہے وہ جڑے چھرا وکھاندے نا بندہ اونجی کو کمبل لگ پیندا تے آندا جو مرضی کر لے جو مرضی کر لے جو مرضی کر لے جو مرضی کام کی انہاں دا جدوں او مسلمان کے پتر دا بیاہ ہوندا نا لاہوروں نکلے نے لاہوروں ادھر والے تے تسی میں تھانوں تاں دساں لگا کہ تسی خبردار رہنا تہاڈے علاقے چ آ نہ جان تسی پہلے کو ڈانگا سوٹیاں لے کے تھوڑیاں لے کے باہر سڑک تے پوے جے ایسے بندے نوں پنڈ نہیں وڑن دینا لاہوروں ہوندے نے اینے نے انہاں دے ہتھ وچ چھڑے نے جدوں مسلمان دے پتر دا بیاہ ہوے انہاں دے گھر آ جاندے نے او گھر دے مالک نوں لیندے نے پھاڑ تے اونوں چھڑا وہاندے نے انہوں نے چھوڑا ویکھ لیا سارا آندا اچھا جی جو آندے جو کراں جو تسی کہندے اندر ہونا سکے جو آنے وہ کر ہے کہ اپنی بیٹیاں نو بازار وچ لے
اپنی دھیاں انہیں بادوں والے کپڑے پوا چاچے دیاں بابے دیاں ماسی پھوپھیاں ساریاں کڑیاں جوان بازار چ لیا انہوں نے سر تو چاٹے ننگے کر وال کھول کے بے حیائی والے لباس پا کے بازار چ لیا انہوں نے ہاتھاں وچ مہندی والیاں پلیٹاں پھڑا انہوں نے ہاتھاں وچ موم بتی والیاں پلیٹاں پھڑا ایک مراسی نو آکھ انہاں دے اگے ڈھول وجاوے ایک ڈوم نو آکھ انہاں دیاں دھیاں دیاں ویڈیو فلم بناوے تے پنڈ دے لچا لفنگیاں نو آکھ تسی چھتاں تے چڑھ کے تے تماشا ویکھو مسلمان دی عزت کیویں برباد ہو رہی ہے تے تو انج کر انہاں نو پیسے دے فلم والے نو پیسے دے ڈھول والے نو پیسے دے تے اودوں مار دے نہیں انہوں چھرا گھر دے مالک تے چھرا لوہے دا نہیں ہوندا پتہ تسی ایویں ڈرے کھلوتے چھرا ہوندا ہے بے غیرتی دا او بغیرتی دا چھرا انہوں مار دے نے گھر دے مالک نو ایک پاسے لوہے دے ایک پاسے ہوندے نے تلوار وانگو بنے ہوندے دوجے پاسے دندے ہوندے نے او اندروں کھچ کے جنی ہوندی غیرت ہوندی ہے نا گھر دے مالک دی ساری غیرت کٹ کے او ڈبی چ پا لے دے او ڈبی بند کر کے تے دریا وچ روڑ دے دے اللہ لبدا پھر اے جی پھر اودی غیرت مار دے نے چھرا مار کے اونے سامنے پھر اوندیاں بیٹیاں دیاں فوٹواں لین ان دی بیٹی نچے ماں دی نچے پھپھیاں چاچیاں مہندی تاں سجدی نچے منڈے دی ماں سارا ڈرامہ سارا ان دی آنکھاں دے سامنے ہوتا ہے گھر دا مالک ویکھ رہا ہوتا ہے صرف انہوں وجہ چھڑا ہوتا ہے وہ شدہ پھر غیرت ان دی نکل چکی ہوتی وہ بول نہیں سکتا ہوتا صرف ان دی غیرت نکل چکی ہوتی اے بات سمجھنا وہ پھر ان دی اکھاں دے سامنے ان دی نو جڑی ہوندی ہے فلم والا ان دے کپڑے درست کرے ان دا چہرہ ہاتھ نال پھڑ کے انج کرے انج کرے انج کرے انج کرے انج کرے ساریاں فوٹواں لوا کے اے کول مہندا ہوئے اے بول نہیں سکدا اے بولنا کیوں نہیں بھلا غیرت نہیں ہوتی بولنا کیوں نہیں غیرت گئی ہوتی کہ ان دی غیرت نکل گئی ان دی غیرت کٹ کے سائیاں روڑ چھڈی او لوروں دے تساں دھیان رکھنا بھائی جان میں شکر کرو تواڈے پنڈ آ گیا تے میں تانوں پہلے دس دیتا ہے تے ایسے چول جڑے تیاں نچان والے عزتاں نچان والے جے کوئی ادھر لاہور والے بندے تواڈے محلے نو شہر نو بنن تے تساں ڈانگاں سوٹے لے کے انہاں دا مقابلہ کرنا عزتاں نچان والے نو اپنے پنڈ مرن دینا نہیں سارے بھائی کھڑیاں کر کے وعدہ کرو بالکل انشاءاللہ یہ پکا اللہ دے حکم نال اللہ دے حکم نال اللہ دے حکم نال انشاءاللہ انشاءاللہ العظیم مہربانی شکریہ شکریہ میرے سونے ربا او سونے ربا ایتن تک لے ہونا تے میرا کام سی انہاں دے دل بدلنا تیرا کام ہے اے تسی منڈے ہو ہس دے جے پتہ مینوں بھی ہے کوئی لہرو نہیں آیا میں بال نہیں میں جب پھیری بیٹھا ہوا روز آج جیتے سویرے ہوتے پرسوں ہوتے میں تے صرف تہاڈی او جڑی سی نا کوشش جڑی دماغ دی حس سی اونوں سیدھا رکھن واسطے میں ایک گل بنائی سیدھی کیتی تھی او لورو کو نہیں ایتھے جمے نے لورو کیویں ہونا ہے تے اللہ دا مدیا کملا ہو گیا تو میں صرف ہن بندہ ایتھے بابا کر سی اچھا چھڑا لے کیا اے سرکارو چھڑا اے دے جڑا ماردہ تے غیرت ساری کٹ کے لے جاتا ہے ہائے مسلمانہ کاش تو محمد بن قاسم دی یاد کدی پڑھ لیندا کاش تو صلاح الدین ایوبی دی کدی داستان ایمان فروشاں کھول کے پڑھ لیندا کاش تو مردان عرب کھول کے پڑھدا کاش تو فتح الشام پڑھی ہوندی کاش تو حیدر سلطان دی زندگی دا مطالعہ کردا کاش تو ٹیپو سلطان دی کدھر زندگی دا مطالعہ کر لیندا کاش کے اورنگزیب عالمگیر دی زندگی دا مطالعہ کردا جڑا برے صغیر دا بادشاہ گزریا وے چلیا جڑا ہاتھ نال قرآن لکھدا ہوندا سی اس قرآن لکھن دا جڑا ہدیہ ملدا سی اس ہدیے دے نال پورا سال اپنے بالاں دی روٹی پوری کردا کاش کہ تو انہاں بادشاہاں دا ذکر پڑھ دو اور جڑے تیرے نبی دے غلام بھی سن تے امت دے راکھے بھی رہے نے چلیا جدوں تیرے اوتے بادشاہ ایویں دے آ جان اودوں تیرو اپنے گھر دی راکھی آپے ہی کرنی پینی انہاں بادشاہاں نے نہیں کرنی بادشاہ اگر محمد بن قاسم ورگا ہوندا تے ضرور راکھی ہوندی بادشاہ اگر ٹیپو سلطان ورگا ہوندا مسلمان دی عزت ضرور محفوظ ہونی سی
اج جے مسلمان دی عزت او دے اپنے گھر دے اندر محفوظ نہیں تے پھر سمجھ لے کہ ساڈے بادشاہ اج اسلام والے نہیں رہے. او میرے مسلمان بھراوا دعا کر وحدہ اولا شریک مولا سانو ادب غیرت حیا دی دولت نصیب فرما دے. ادب غیرت حیا دی دولت نصیب فرما دے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سلام میں پڑھ دیتا سی وچ اگر ذوق نال پڑھنا ہوئے تو ضرور پڑھا گے انشاءاللہ العظیم. سارے دوست محبت نال ذوق نال حضور دی بارگاہ اونتے سلام چوم کے پڑھ لو نظرانہ پھر دعا خیر ہوئے گی. اس تو بعد اجازت لواں گے. مصطفیٰ جان رحمت پیلا سلام شمع عز میں ہدایت پہ لاکھوں سلام. آسیوں چھوڑ دو سب معاصی گناہ تھام لو مل کے سب دامن مصطفیٰ. سلام مصطفیٰ جان رحمت پیلا سلام شمع عز میں ہدایت پیلا سلام. اے خدا کے پیارے رسول یہ سلام آج